صاحب لولاک صلی اللہ علیہ وآلہ وسلم رسول خدا ہجرت کر رہے ہیں، یہ امتحان ہے، حضور بھی کامیاب ہو گئے۔ نبی پاک صاحب لولاک صلی اللہ علیہ وآلہ وسلم ہجرت کر دے جا رہے ہیں۔ رسول خدا تا جنہ راواں چوں جنہ جگہ تو گزر دے سن، وہ پتھر بھی حضور نو سلام پیش کر دے سن، جھک جھک کے سلامیاں پیش کر دے سن۔ اور امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دا سفر پاک ہجرت دیاں مقدس راوان پاک دھرتی ہے جتوں امام الانبیاء سید الانبیاء گزر دے جا رہے ہیں۔ ایک قبیلے دے سردار جنہ دا نام حضرت برادہ ہے، 70 افراد نو نال لیا، نبی خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نماز اللہ گرفتار کرن لی لالچ دے اندر کہ 100 اونٹ انعام رکھی ہے۔ مکے دیاں مشرکان اس لالچ دے اندر حضور علیہ السلام نو معاذ اللہ گرفتار کرن لئی 70 بندیاں نو نال لے کے ہجرت دے راہ دے اندر آگے رستے دے اندر آگے جدوں نبی پاک نال ہم کلام ہوئے، رسول خدا نال گلاں کرنیاں شروع کیتیاں، حضور دیاں گلاں سن دے جا رہے ہیں، چہرہ پاک دیکھ دے جاندے، ہاتھ بن کے عرض کر دین سونیا مینوں بھی کلمہ پڑھا دے، تے جڑے 70 نال آئے نے اے بھی کلمہ پڑھن لئی تیار ہو گئے نے۔ آئے قید کرن لی، وہ خود قید گئے، خود زلف مصطفیٰ دے اسیر بن گئے، حضور دیاں زلفاں دے قیدی بن گئے۔ اس لیے اسی کہہ لیا کی دساں میں شان پیاریاں زلفاں دے، کی دساں میں شان پیاریاں زلفاں دے، رب کردائے آپ نظارے زلفاں دے، رب کردائے آپ نظارے زلفاں دے، رومی جامی سادی نوئی ویکھ لو، اللہ دی سو قیدی سارے زلفاں دے، اللہ دی سو قیدی سارے زلفاں دے، دل چڑھدائے آسرا لے کے چہرے دا، راتاں نے یار سغارے زلفاں دے۔ نبی پاک دا کلمہ پڑھے آؤ، اے بھی رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال ہو گئے، حضور دے نال ان پہ چل دے، جدوں قریب آئی یعنی مسجد قباء والی وادی قریب آئی، پہلے نبی پاک نے اس جگہ تے جا کے قیام کیتا ہے، 4 دن تو بعد پھر اگے سفر شروع کیتا ہے، مدینہ خاص مدینے دی وسطی والا زور، 4 دن تو بعد سفر مبارک شروع کیتا ہے۔ حاجی صاحبان جان دیں جڑے ہو کے آئے، اللہ نے انہوں نے زیارت کرائی ہے اس پاک مسجد دی جس دا نام مسجد قباء ہے۔ سب تو پہلے سرکار اس مسجد دی وادی دے اندر آگے ختم رنجا فرمایا، حضور ٹھہرے، نبی پاک نے اس مسجد دی تعمیر کروائی۔ قاضی سلیمان منصور پوری دوسری جماعت دا رائٹر اپنی کتاب رحمت للعالمین جلد پہلی دے اندر اس انداز نال لکھدا ہے، کہندا پیر دا دن سی، ربیع الاول دی 13 تاریخ سی، جس دن نبی پاک دی آمد اس وادی قباء دے اندر ہوئی، سرکار تشریف لے کے آئے، ایتھے ٹھہرے، آندیاں نال حضور نے مسجد تعمیر کی تھی۔ یہ پہلی اسلام دی مسجد ہے جس دی بنیاد تقوی ہے، پہلی مسجد تعمیر کی تھی گئی، نبی پاک نے اللہ دا گھر بنایا، آندیاں نال اصحاب نال نے، حضرت ابو بکر بھی نال معاون نے، حضرت عمر بھی آگے وادی قباء دے اندر، حضرت عثمان بھی آگے اس مقام تے، اصحاب ثلاثہ بھی نال نے۔ مولا علی دے متعلق لکھیا ہے کہ یہ بھی مسجد دی تعمیر اندر شامل ہوئے، لیکن جدو مسجد دی تعمیر آخری مراحل دے اندر پہنچی، پھر مکیوں کیونکہ 3 دن تو بعد آئے، حضور تو بعد مکیوں نکلے، 3 دن تو بعد سفر کردے کردے پیدل پیراں میں چھالے پہ گئے، کنیاں تکلیفاں برداشت کیتیاں، دین
سلام لئی ساڈا لگیا ہی کچھ نہیں، اسی مسجد ال جانا وے تر کے کئی چیزاں سوچ دیاں، جراباں پہن لئیے، مسجد دے سینے چلنا پے گا، موزے پہن لئیے، چنگی جتی پہن لئیے، نرم جتی دا استعمال کر دیاں اپنے وجود نو سکون دین لئی۔ واصحاب پیمبر تواڈی عظمت تو قربان جائیے، مولا علی پیدل ہجرت کی تھی، مکہ چھڑ کے وادی قبا تک پہنچ دیاں آیاں، پیران دے اندر چھالے پہ گئے زن، قدمین مبارک انج کہہ لو کہ زخمی ہو گئے زن، ایویں اللہ نے عظمتاں بلند نہیں کی تیاں، ایویں اللہ رب ذوالجلال نے ان ہستیاں نو شانہ نال نہیں نوازیا۔ یہ بھی مسجد قبا دی تعمیر دے اندر شامل ہوئے، اصحاب ثلاثہ یعنی حضرت ابو بکر عمر عثمان تا پہلے ہی حضور دے نال شامل سن، مولا علی بھی آگے، چار یار بھی نال نے، حضور پتھر لے کے آندے، کوئی یار گارا لے کے آندے، کوئی پتھر اٹھاندے، یعنی تعمیر پئی ہوندی ہے۔ میں کیا ایویں فضیلت نہیں بیان کی تھی، نبی پاک نے فرمایا جڑا کامل وضو کر کے مسجد قباء دے اندر آ کے نماز پڑھدا ہے، انج سمجھے کہ اللہ نے انہوں عمرے دا ثواب عطا کر دیتا۔ محبت نال کہو ذرا سبحان اللہ۔ اللہ نے اس نو عمرے دا ثواب عطا کر دیتا ہے جڑا مسجد قباء دے اندر آ کے نماز ادا کر دے۔ ایڈی فضیلت والی مسجد ہے، ایڈی عظمت والی مسجد ہے مسجد قباء، ایڈی شان رکھ دی ہے۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ فرمانے اگر مسجد قباء جہان دے آخری حصے دے اندر ہوندی، یعنی دنیا دے آخری حصے دے اندر ہوندی، تے عمر اپنی سواری تے اس حصے دا بھی رخ کر دو اللہ دے اس گھر مسجد قباء دی زیارت لئی۔ میں کیا گل اصل ہے اس مسجد نو دستے رسول لگن، حضور دے دستے مبارک لگن۔ اے او مسجد ہے جدیاں اٹاں نال گارا ابو بکر بنا بنا کے لاندا رہے، اے او مسجد ہے جس مسجد نو ہاتھ حضرت عمر ابن خطاب دے لگن، اے او مسجد ہے، آواز کم رکھنا باقی سیٹنگ کرو، اے او مسجد ہے جس مسجد نال حضرت مولا علی شیر خدا، آواز کم کر، حضرت مولا علی شیر خدا دے دستے مبارک لگے، اس لیے ارشاد فرمایا کہ مسجد قباء دے اندر نماز پڑھنا لا انج جویں عمرے دا ثواب حاصل کردا ہے۔ حضرت عمر اس لیے کہندے کہ اگر جہان دے آخری حصے دے اندر بھی مسجد قباء ہوندی، میں سفر کردا مسجد قباء ول، حضرت سعد بن ابی وقاص صحابی رسول نے آپ فرمانے بیت المقدس مسجد اقصی دے اندر دو واری جان نالوں اس نو میں بہتر سمجھنا کہ میں مسجد قباء دے اندر جا کے نماز پڑھاں، ایڈی فضیلت والی ہے۔ حضرت عمر مسجد قباء دے اندر ہر جمعرات جایا کر دے دن، ہر پیر نو بھی جانا۔ پوچھا گیا پیر نو کیوں جان دے ہو؟ فرمایا ایک تا مسجد عظمتاں والی ہے، دوجا پیر حضور دی آمد دا دن ہے۔ اس لیے اسی کہنے ہیں مال و دولت ہوئے نیت ارادہ رکھنا چاہیے، چل یار قباء چلیے، چل یار قباء چلیے، دو رکعتاں ادا کریے، او مسجد عظمتاں والی ہے۔ پڑھو نا اللہ ساریاں نو لے جائے، چل یار قباء چلیے، چل یار قباء چلیے۔ پوچھو آجی زکا اللہ صاحب اور دیگر آجی صاحبان نو جڑے بندے مدینے رہندے انہاں دا شوق یہی رہندا ہے کہ نفل پڑھائیے قباء جا کے۔ کئی انج دے بھی کرم والے بندے ہوندے روزانہ پیدل جاندے مسجد قباء ول، تسی بھی نیت کرو اللہ اس گھر دی زیارت کرائے جڑی مدینے وچ داخل ہوندیاں نال حضور نے پہلی روئے زمین دی مسجد بنائی، یعنی مسجد حرام تو بعد اللہ دے محبوب نے زمین دے اوپر جڑا پہلا رب دا گھر بنایا ہے او دا نام مسجد قباء ہے۔ پھر پڑھو نا ذرا مل کے، چل یار قباء چلیے، چل یار قباء چلیے، دو رکعتاں ادا کریے، او مسجد عظمتاں والی ہے۔ چل یار قباء چلیے،
چل یار قبا چلیے دو رکعتاں ادا کریے او مسجد عظمتاں والی ہے پڑھو نا ذرا او مسجد عظمتاں نبی پاک نے وادی قباء دے اندر ٹھہرے پیر نو آئے سن جمعرات تک نبی پاک نے اس وادی دے اندر قیام مبارک فرمایا ایتھے ٹھہرے رہے مسجد قباء تیار ہو گئی ہن نبی پاک وادی قباء چوں جمعے والے دن نکلے صبح ہون تو پہلے قریب ایک قبیلہ سی انہاں دے ہاں ٹھہرے جا کے رسول خدا بنی سالم ایک قبیلہ سی انہاں دے ہاں حضور نے جا کے پہلا جمعہ پڑھایا اسلام دی تاریخ دا پہلا جمعہ ہے کیونکہ دن بھی جمعہ دا سی مہینہ ربیع الاول دا ہے پہلا ہجری سال دا آغاز ہو گیا ہے پہلا ہجری سال ہے حضور نے مسجد قباء تو بعد جڑا جمعہ دا دن آیا اس مسجد نو مسجد اتھے مسجد بن گئی مسجد جمعہ کیا جاندا ہے جتھے پہلا جمعہ آیا یہ بھی آجی شہبان دیکھ کے آئے ہونگے مدینے دے اندر وہ مسجد آج بھی موجود ہے 100 افراد سن نبی پاک دے مقتدی حضور نے انہوں خطبہ ارشاد فرمایا اللہ اکبر اس دھرتی دیاں بختاں تو قربان جائیے امام الانبیاء اپنی زبان نال اللہ دی توحید دیاں گلاں پہ کر دیں اپنی رسالت دیاں گلاں کر دے پین پہلا خطبہ جمعہ حضور نے مدینے آندیاں نال ادا فرمایا ارشاد فرمایا اور پہلی جمعے دی نماز مدینے آندیاں نال پڑھی یہ تو جمعے دا سلسلہ جاری ہویا ہے اور نبی پاک نے جمعے تو بعد یہ تو اگے سفر مبارک شروع فرمایا اگلے دنوں دے اندر جڑا مدینہ خاص ہے ایتھے دے لوگ تا بڑی دیر دے انتظار دے اندر سن راما دے اندر اڑیکاں دے اندر سن کھجور تے چڑھ کے کوئی راہ پیا دیکھدا ہے کوئی اونچی ٹبے تے کھلو کے کوئی پہاڑ دی بلندی تے راہ پیا دیکھدا ہے کہ کدوں نبی پاک خاص مدینے دے اندر آن اسی استقبال کریے حضور دا راہ پہ تک دے دن قاضی سلیمان لکھدا ہے بوڑھے بچے عورتاں سارے منتظر سن حضور دا راہ پہ دیکھ دے دن ایک یہودی اپنے مکان دی چھت تے چڑھے آیا ہے او دی نگاہ پہ گئی ادھر جدوں نبی پاک اور یار غار مصطفیٰ اور اصحاب تے مشتمل قافلہ جدوں خاص مدینے دی وادی دے اندر داخل ہون لگیا علیہ کیا مسلمان لو جیدہ انتظار کئیاں دینا تو پہ کر دے ہو او محبوب آ گیا ہے او دی آمد ہو گئی ہے او تشریف لے کے آگے ہجوم لگ گیا مدینے دے بازار اندر نعرہ تکبیر بلند ہویا حضور دی آمد دی اوپر نعرہ تکبیر بلند ہویا پورے مدینے دے اندر اس نعرے دی گونج ہے میں دکھانا کتاب اندر حضرت عبداللہ بن سلام یہ یہودیاں دے عالم سن فاضل عالم سن فاضلان دے اندر شمار سی حضرت عبداللہ بن سلام عام بندے دا نام نہیں سی انہ دا سلسلہ نصب حضرت یوسف علیہ السلام دے نال جا کے ملدا سی نصب بھی آلائے علم بھی ہے یہود انہوں اپنا عالم تسلیم بھی کر دیں چوٹی دا یہودیاں دا عالم ہے نسبی لحاظ نال حضرت یوسف علیہ السلام دی اولاد دے وچوں ایک کھجور دے اتے چڑھے ہوئے سی حضرت عبداللہ بن سلام کھجور دے اوپر چڑھے ہوئے سن جدوں ادھر بازار دے اندر نعرہ تکبیر لگیا حضور دی آمد دے اوپر انہاں نے کھجور دے اوتوں چھلانگ لگائی زمین تے آ گئے یعنی کھجور نو پکڑ کے آرام دے نال زمین تے نہیں آئے ماں بھی سین دے اندر موجود سی ماں نو اولاد نال بڑا پیار ہوندا ہے ماں باپ فوری اچھے برے کام دی روک ٹوک کر دیں فوری توجہ رکھ دینے اولاد دے اوپر جدوں ماں نے منظر دیکھیا کہ میرا پتر اوپروں ہی چھلانگ لگائی ہے آرام نال تھلے نہیں آئے ماں کہندی عبداللہ بن سلام تینوں کی بن گیا ہے تو یہودیاں دا عالم ہے اے مسلماناں دے نبی دے آن دا نعرہ
لگی ہے معلوم ہویا نعرے ادوں بھی لگن حضور دی آمد دے اوپر یہ نعرہ مسلمانہ دے نبی دے آن دا لگی ہے تو چھلانگ لگا دیتی ہے آرام نال تھلے آ جاندہ حضرت عبداللہ بن سلام دے جملے سننا عبداللہ بن سلام کہن دیں ماں ایک گل غور نال سن لے اے مسلمانہ دے نبی دے آن دا اتنا چاہے اتنی خوشی ہے اگر آج موسیٰ بن عمران یعنی موسیٰ علیہ السلام بھی آ جان دے مدینے دے اندر مینوں انہاں دے آن دا اتنا چاہ نہیں سی ہونا جنہ انہاں دے آن دا چاہیا ہے کیونکہ پہلیاں کتاباں دے اندر حضور دا ذکر عبداللہ بن سلام نے پڑھے آیا سی اس لیے اسی کہنے ہیں اسی بھی تذکرہ حضور دا ذکر کر دے رہنے اور کر دیا رہنا چاہیے پڑھو ذرا مل کے صلی اللہ علیہ وسلم تسی درود پڑھ دیا رہنا باقی مشرے میں پڑھاں گا صلی اللہ ماشاءاللہ ایسے ذوق نال ذرا محبت نال پڑھ لو صلی اللہ یارو ساری دنیا کا رکھوالا احمد کالی کملی والا احمد کالی کملی والا صلی اللہ نام اس کا انجیل میں آیا اس لیے عبداللہ بن سلام جان دیں اتو اشار لگا دیتی ہے چھلانگ لگا دیتی ہے نام اس کا انجیل میں آیا جس کا سب نبیوں نے بتایا جس کا سب نبیوں نے بتایا صلی اللہ کامی رکھو صلی اللہ علیہ وسلم صلی اللہ سادہ اس کا رہنا سینا سادہ اس کا شان نیے اشارہ کرن چاند توڑ کے دو ٹکڑے کر دیں ڈبا سورج سردے مقام تے لین پر جدوں لیٹ دینے کھجور دے ٹاٹ تے زمین تے لیٹ جانے سادہ اس کا رہنا سینا شان اس کی کا کیا کہنا شان اس کی کا کیا کہنا صلی اللہ عرش بری پر جانے والا یہ شان ہے عرش بری پر جانے والا امت کا غم کھانے والا امت کا غم کھانے والا پڑھو نظرہ عرش بری پر جانے والا امت کا غم کھانے والا صلی اللہ وسلم صلی اللہ تخت بھی اس کا تاج بھی اس کا تخت بھی اس کا تاج بھی اس کا دونوں جہاں میں راج بھی اس کا دونوں جہاں میں راج بھی اس کا صلی اللہ حضرت عبداللہ بن سلام گھروں دوڑے پہنچی اس مقام دی اوپر جس جگہ تے اصحاب دا ہجوم میں وہ جلوہ محبوب پہ دیکھ دیں نبی کریم علیہ السلام دے چہرہ پاک دی زیارت کر دے پین سرکار ادھر خطاب ارشاد فرمان دے پین منظر کیے حضرت ابو بکر صدیق نے انج چادر نبی پاک دی اوپر کی تھی ہوئی ہے کہ لوگاں نو پتہ لگ جائے میں غلام ہوں میں
کھا دے ماں آقا تشریف فرما نے اس چادر دے نیچے موجود نے سرکار نے پہلا خطبہ ارشاد فرمایا قاضی سلیمان لکھ دے دیگر کتاب اندر مدارج النبوہ اندر معارج النبوہ اندر رحمت للعالمین اندر ضیاء النبی جلد تیسری اندر جسٹس پیر کرم شاہ الازری لکھی ہے میری نظر چ گزرے ہے سرکار فرمایا خطبے دے اندر کے لوگو سلام نو عام کرو ایک دوجے نال سلام لیا کرو اپنے نال بھی سلام لو بیگانے نال بھی سلام لو جنوں جان دے انہوں بھی سلام کرو جنوں نہیں جان دے یعنی اس نو بھی سلام کرو دوسری گل یہ کی تھی کہ کھانا کھلایا کرو تیسری بات یہ کی تھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کہ اپنے قریبیاں دے نال اچھا سلوک کریا کرو چنگا برتاؤ کریا کرو چوتھی گل نبی پاک نے اے اپنی زبان گہر بار دے وچوں ارشاد فرمائی یہ گل سن کے عبداللہ بن سلام کہندے نے میرا وجود ہل گیا جی چوتھی گل ارشاد فرمائی کہ جدو رات دا پچھلا پیر ہو جائے ادھی رات گزر جائے اٹھ جایا کرو پچھلی رات دا قیام کر کے اپنے مالک نو راضی کریا کرو مدینے حضور دی آمد تے قبیلہ بنو نجار دیاں بچیاں دف بجائی تے پڑیا تالا البدر علینا دیکھو 14ویں رات دا چاند نظر آ گیا ہے حضور دی آمد اور اس چیز نو دلیل بنا کے اے بنو نجار او قبیلہ سی او خاندان سی او قبیلہ سی جتھے حضور دے دادا جان دے نانکے رہندے سن نبی پاک دے دادے دا نانکا بھی مدینے سی تے حضور دا نانکا خاندان بھی مدینے سی اور نانکا خاندان حضور دے دادے دا بنو نجار تے انہاں بچیاں اے پڑھیا تے او یاد ہے کئیاں نو اگے نات خانہ دا ٹول نہیں سانبھیا جاندا سی دف ہن زنانیاں بھی چکی پھردیاں ترقی ہو اگے نات خانہ دا نہیں سانبھیا ہن فیشن کر کے میک اپ کر کے بے حیائی پھیلاندیاں نے حضور دی نات پڑھن لئی گیسٹ آ گئی سوشل میڈیا پڑھنی چاہیے خواتین نو درس دین لیکن پردے دا انتظام کر کے تقاضیاں شریعت دیاں پوریاں کر کے تیاں پینا بیٹیاں بہ کے وہ سبق دین حیا دا سبق دین حضور دا حسن اخلاق بیان کرن حضور دیاں تیاں دی عظمت بیان کرن اے کیڑا طریقہ ہے وی فیشن کر کے جڑی آئی ہے اونے کی حیا دا سبق دینا ہے کی اونے حیا دا سبق یا درس کی دینا ہے او بچیاں دا بجائی جڑی او دف بچیاں بجائی ہے او یاد ہے تے جڑا ہزاراں واری سرکار نماز پڑھن دا کیا او بھول گیا جڑی بچیاں دا بجائی آندیاں نال فرمایا کہ جو رات دا پچھلا پیر ہو جائے اٹھ کے اپنے مالک نو راضی کریا کرو آندیاں نماز تہجد دا پہ ارشاد فرمانا تہجد دی فضیلت بیان کر جڑا کام بنو نجار دیاں بچیاں کیتے او بندیاں یاد رکھے ہے یہ عقل مندی ہے کوئی تے جی دے متعلق صراحتاً وضاحت نال احادیث دا نزول قرآنی آیات دا نزول ہویا ہزاراں حضور دی حدیث نے اس نماز تو دور نے بند نماز پڑھ دے کوئی او کام یاد ہے تے جڑا صحابہ چھنڈے اسی منیاں لانے چاہیے دن حضور دی آمد تے نعرے مارنے چاہیے لیکن جھنڈا لا لیا جی اپنا وجود تے دین نافذ نہ کیتا تے اس جھنڈے دا کوئی فائدہ نہیں ہے ایسی محبت ہے پیار ہے بڑا پیار ہے دعویٰ کری جانا زبان نال تے گل نہ مننی حضور دی یہ کوئی دنائی نہیں ہے یہ کوئی عقل مندی نہیں ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام رسول خدا صلی اللہ علیہ وآلہ وسلم ادھر خطبہ ارشاد فرمایا ایک قدمہ چاہ کے گر گئے حضور میں نو کلمہ پڑھاؤ مسلمان کر دیو حضور نے نام بھی دسیا کہ عبداللہ بن سلام تو جڑیاں میریاں ناتاں ترات دے اندر پڑھیاں ذرا انہاں نو بھی پڑھ کے چھوڑا الخصائص الکبریٰ اندر امام سیوطی انہاں جملیاں نقل کیتا ہے ہاتھ بال کے عرض کر دیں سونیاں کلمہ تے پڑھا دیو ساری زندگی تہاڈیاں ناتاں پڑھنیاں ہیں
یہودیاں دے عالم نے کلمہ پڑھیا آندیاں نالے حضور دا خطبہ سن کے اگلی گل یہ نہ جدوں کلمہ پڑھ لیا نا عرض کر دین سونیا میں جڑا یہود نال تعلق رکھدا ہے بڑی پیڑی قوم ہے یہودی جڑے حضور تسی نا پہلے انہاں نو سدو انہاں کولوں میرا پوچھو میں کون ہاں اگر ہونے ہی میرے کلمے دا اعلان ہو گیا نا انہاں بہتان بازی کرنی ہے تسی انہاں نو سدو پہلے میرے متعلق پوچھو میں کون ہاں عبداللہ بن سلام حاجی زکال صاحب عالم سن سمجھدار سی انہاں جدوں حضور نے گل کیتی تے آپ چھپ گئے تے یہودیاں دے بندے بلا لے سرکار فرمایا یہودیو دسو عبداللہ بن سلام کون ہے ہن آپ یوسف علیہ السلام دی اولاد تے عالم سن یہودیاں دے تے وہ کہن لگے یہودی کہن لگے وہ عالم ابن عالم ہے وہ سید ابن سید ہے یعنی وہ سردار نو سید کہندے سن مدینے والے لوگ وہ سردار دا پتر سردار ہے عالم دا پتر عالم ہے ہن سرکار مسکرا کے فرمایا ذرا عبداللہ باہر آنا یہ جدو سامنے آئے تے کلمہ پڑھ دے آئے نا سامنے اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمدن عبدہ و رسولہ زبان تے جدو کلمہ جاری ہے نا دین اسلام دا اقرار کر دے سامنے آئے نا انہاں کہہ دے تو بڑا جھوٹا کوئی نہیں یہ تا اسی نو جان دے ہی کوئی نہیں سمجھ ہن نال ہی مکر گئے پہلے کہندے کہ عالم ابن عالم ہے سید ابن سید ہے تے جدو سرکار فرمایا سامنے آ کے پڑھنا کلمہ تے اے ہن نال ہی تھڑک گئے عبداللہ بن سلام نے بھی انہاں نو بنیا ہے انج کہہ لو کہ بن کے مارے ہے بھی کسے پاسے جوگے نہ رہن تے مرزا انجینئر جیڑا جھوٹ ہے اے کہندا ہے یہودیاں کلمہ نہیں پڑھیا حضور دی تبلیغ تے اثر نہیں ہویا بدبختہ آوندیاں پہلے یہودیاں دے عالم نے کلمہ پڑھیا ہے یہودیاں دے عالم نے کلمہ پڑھیا یہ بھی وہ شے جڑی سمجھ تو باہر ہے پتہ لگے گا بعد ہولی ہولی ویلا تھوڑا جا لنگدا جائے ٹائم دے نال لگے گا پتہ بھی یہ وہ شے جڑی کسے اور دے اعلی کار نے تے حضور علیہ الصلوۃ والسلام ان مدینے چ نے سارے ادھر حضرت ابو ایوب انصاری اپنے گھر بیٹھ کے روندے پین انتظار وچ نے عاجزی مارج النبوہ جلد تیسری دے اندر اس بات نو مولا معین الواز الکاشفی کہندے نے جدوں حضرت ابو ایوب انصاری گھر روئے نا تے خبراں جبریل نو بھی پہنچ گئیاں حضور دا عاشق رویا کبیت کیے جے سونا میرے ویڑے آوے تے میں صدقے ہو جان پلکاں نال میں جھاڑو دیواں تے دل دی سیج وچھاواں خاک مقدس قدم دے دی میں چم چم سینے لا آزم سر قدماں تے رکھ کے تے تلیاں پیراں ہیٹھ بچھاواں گھر بیٹھ کے پہ روندن حضرت ابو ایوب انصاری اکھاں چوں آنسو جاری نے مولا اج تے امیراں نے اپنے گھراں دے دروازے کھول دیتے کوئی کہندا ہے میری حویلی بڑی وسعت والی ہے میں دعوت دیاں گا کوئی کہندا ہے میرے کول مال بڑا ہے لنگر وسیع پیمانے تے پکایا ہے اج جو میرا مہمان بن جان گے کوئی کہندا ہے میری سرداری دیکھ کے میرے گھر آ جان گے اپنے اپنے انداز اپنے اپنے خیال نال مکے دے مدینے دے لوگ گلاں پہ کر دیں تے گھراں دیاں صفائیاں ہو گئیاں دروازے کھلے چھڈے ہوئے نے اے عاشق زیارت کر کے روندا روندا گھر چلا گیا ہے گل کی ہے علماء لکھیا کہ 1000 سال تو پہلے طبہ نامی ایک بادشاہ مکے تو چلیا جنہیں پہلا غلاف بیت اللہ نو پہنایا او دا نا طبہ حمیری بادشاہ ہے کعبے نو غلاف پہنانا لاؤ یہ ہجرت کر کے
مدینے آیا سفر کردہ کردہ 400 علماء نال سن انہاں کیا بادشاہ جتھے تو گیا اسی بھی اتھے گیا ہن نہیں اسی تیرے نال ٹرنا مار لے جیلاں چ پا لے اسی جانا دے دیاں گے لیکن اتھوں اگے نہیں جاواں گے انہیں کیا گل کی ہے 400 علماء متفقہ طور تے دسیا کہ اے مدینہ ہے اے امام الانبیاء دی ہجرت گاہ ہے وہ ہجرت کر کے تھے تشریف لے کے آن گے انہاں دی ہجرت گاہ ہے اسی چاہنے ہاں یا زیارت کر لئیے یا انہاں دیاں راہاں وچ قبراں بن جان اسی دفن ہو جائیے انہاں بازاراں اندر جتنے اللہ دا حبیب چلے گا ہجرت کر کے آئے گا تو جانا تے جا رہنا تیرا تیری مرضی پر اسی کوئی نہیں جانا بادشاہ جاندہ سی صاحب علم نے 400 مکان تعمیر کروائے خط لکھیا حضور دے نام کہندہ سونیا اتنا عرصہ پہلے میں اس دھرتی تے آیا حضور میں نے عالم دسیا میں نہ دے مکان تعمیر کروائے سونیا میرا خط اگر تواڈے تک پہنچے تسی میرے زندگی دے اندر اگر اعلان کیتا قدماں نو چوماں گا زیارت بھی کراں گا کلمہ بھی پڑھاں گا اگر زمانہ پاک نہ دیکھ سکیا تے خط پڑھ کے میرے لئی دعا کر دینا 21ویں پشت تھی حضرت ابو ایوب انصاری ملا معین الواز القاشی اللہروی علیہ رحمہ جلد 3 مارج النبوہ دے اندر لکھ دیں 21ویں پشت تھی حضرت ابو ایوب انصاری خاندان نسل در نسل خط چلدا چلدا حضرت ابو ایوب انصاری تک پہنچ چکیا جی ادھر خط بھی دیکھ دینے نالے سوچ دینے کہ آج وڈیاں وڈیاں حویلیاں والے دعوت دین گے مالو زر والے دعوت دین گے کتھے میں غریب کتھے امام الانبیاء تے خط کیویں پیش کراں گا حالت ایسی گھر دعوت دیندا پر مکان بھی نکا جی ہے چھوٹا جہا مکان ہے کنج دعوت دیاں کنج بلاواں عاشق در رویا ہے خبر عرش تک پہنچ گئیاں جبریل امین حاضر ہے سونیاں تسی بھی آج نو پسند کر دے ہو ایک آجز ہے جیدہ نام ابو ایوب انصاری ہے وہ گھر بیٹھ کے پیار ہوندہ ہے انتظار اندر پیار ہوندہ ہے کفیت کیے کہ نانو اڈیک رہندی تیری تو کیڑے ویلے اونا سونیا بے زندگی دے سامک چلے تو کدوں پھیرا پانا سونے اگے ہوئے بندے میرے اللہ سرکار میرے اللہ حضور نے اپنی ڈانچی دیاں مہاراں اس دی گردن تے سڑ دیتیاں مدین مسجد نبوی والی جگہ تے آ کے بہ گئی مہاراں اے دی گردن تے سڑ کے فرمایا اے مامور من اللہ اے جان دیئے میں کتھے جانا ہے انہوں پتہ ہے میں کتھے جانا ہے سواری نو علم ہے امام الانبیاء دے علم دا کون اندازہ لا سکتا ہے اے بازاراں چو گزر دی حضرت ابو ایوب انصاری دے دروازے تے آئی اے در عاشق نو جدو خبر آئیاں امام الانبیاء دروازے تے آگے اکھاں چو آنسو جاری نے زارو قطار پہ روندے بڑی خوش بخت سی کلی ایوب دی جتھے جا کے رکی سی ڈاچی محبوب دی آخری شیر پڑھو ذرا مل کے بڑی خوش بخت سی کلی ایوب دی جتھے جا کے رکی سی ڈاچی محبوب دی نیوے آدھا پرونا اے ساڈا نبی کوٹھے آتے کھڑے ویخ دے رہ گئے اللہ تعالیٰ حاضری قبول فرمائے جڑا حضور پہلا جمعہ بھی مدینے پڑھیا نا دن ٹھلن تے پڑھیا تے اے بندے ساڈے کئی اللہ انہوں نے ہدایت دے